بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونَ العلماء وَرَثَةُ الْأَنبِيَاءِ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک الفوز العظیم وقال اللہ تبارک وتعالی ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون وقال اللہ تبارک وتعالی اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون اتھے جا کے پینی ہے بڑی مشکل اتھے عملہ دی سخت پرچول ہووے اتھے کم نہیں یارو سفارشاں دا سارا کم اتھے تکڑی تول ہووے تے ہر ایک دے سامنے آ جانا تے جو جو منہ بولیا بول ہووے اوے او دے کونوں رب کی پوچھنا خزانہ توحید دا جس دے کول ہووے
ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالا واسطے ہے۔ اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و کرم ہے جس دی توفیق خاص نال اج اسی 7 دنوں تو بعد پھر خطبہ جمعہ اندر جمع ہویا۔ میری سننے والی شریک ہون والی اسلامی روحانی ماں اور بہن خواتین و حضرات، اللہ کو دعائے بس ٹھیک ہے جی، اللہ مینوں اور تساں سارے آنو اس مقام تے بہ کے خطبہ سن سنا کے اللہ عمل کر کے اللہ ساڑی زندگی بہتر کر دے۔ قرآن پاک دیاں مختلف میں آیات تساں حضرات دے سامنے تلاوت کیتیاں نے، تسی سمجھتے گیا ہوگے۔ فرمایا لوگو اے جڑیاں آیات میں نازل کیتیاں نے نا اپنے پیغمبر تے صلی اللہ علیہ وآلہ وسلم تے، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شاگرداں اور شاگردان دا ذکر کیتا ہے اور فرمایا کہ دنیا کائنات دے لوگوں بلکہ خصوصاً محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جی، میں تو اڈے صحابہ تو صحابیات تو راضی ہو چکے ہیں، اے میرے تے راضی ہو گیا نے تے میں انہاں تے راضی ہو گیا۔ فرمایا دنیا والیوں کنی بڑی کامیابی ہے کہ دنیا دے اندر اللہ نے عظیم سرٹیفکیٹ انہاں لوگاں نو عطا کیتا ہے، کلا مرداں نو نہیں دیتا، عورتاں نو بھی عطا کیتا ہے۔ اے سرٹیفکیٹ دنیا تے جنت دا گارنٹی سرٹیفکیٹ۔ اور قرآن پاک اندر دوسرے مقام تے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، کہ اے میرے نبی دے جانثارو اپنی آوازاں نبی پاک دی آواز تو نیویاں رکھنیاں نے۔ اور پھر اے تاکیدن اللہ نے قرآن پاک دی پہلی آیت اندر اے فرمایا، اگلی اللہ نے صحابہ اکرام دی کامیابی دا اعلان کر دیتا ہے۔ ادھر اللہ حکم دے رہے ہیں، ادھر صحابہ من کے دکھا رہے۔ فرمایا ان الذین یغضون اصواتہم عند رسول اللہ، کہ بے شک نبی پاک دے صحابہ عورت نے مرد ہون صحابیات نے یا صحابہ اکرام نے اپنی آوازانو رسول اللہ دی آواز تو پست رکھ دینے۔ فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، کہ میں لوگاں دے صحابہ تے صحابیات دے دلانو اندروں ویکھیا ہے، کیونکہ علیم بذات الصدور اللہ دی ذات ہے، تے انہاں کسے بی بی بندے صحابیات صحابہ وچوں کسے دے دل دے اندر اللہ فرماندے نے مینوں سوائے تقوی تو نظر ہی کوئی شے نہیں ہے۔ کسے ساڑے دل دے اندر کسے دے اندر برائی دا جذبہ، آپا سارے بیٹھے ہیں علم غیب اللہ کوڑے، کسے دے دل اندر چگلیاں نے، کسے دے دل چ غیبتاں نے، اللہ معاف فرمائے۔ نمازاں بھی پڑھی جانے ہیں، ہر گناہ بھی ساڑھے ذہن اندر خواہش بھی موجود ہے، لیکن اللہ فرماندے نے کہ میں گواہی دینا میرے نبی دے صحابہ دے دل پاک تے صاف نے، کسے دے دل اندر کسے قسم دی برائی دا جذبہ نہیں۔ میرے بھائیو جنہ دے دل دے اندر برائی ہے ہی نہیں، موجود ہی نہیں، پھر انہاں دے بارے کو تبصرہ کرے تے غصہ تے آندا ہے نا۔ فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، میں نہ دے دلاں نو پرکھ لیا، امتحان لے لیا، یہ ساری کامیاب نے سوائے تقوی تو کوئی پرہیزگاری تو خدا خوفی تو نیکی تو اللہ دے خوف تو علاوہ کوئی چیز ہی نہیں۔ اللہ یہ کامیاب نے، پھر انہاں لوگاں نو کچھ عطا کر۔
فرمایا لہم مغفرۃ و اجر عظیم، کل قیامت دا دن ہوئے گا، میرے نبی دے صحابہ تے صحابیات آن گے تے میں انہاں نو مغفرت دا تمغہ عطا کراں گا۔ تمغہ مغفرت دا دنیا تے مل گیا، اجر عظیم دا تقوی پرہیزگاری دا اجر عظیم دا تمغہ جنت دی صورت اندر قیامت نو میں اپنے محمد صلی اللہ علیہ وسلم دی موجودگی چلان کراں گا۔ اور میں دے چکے ہاں، میری دعا ہے اللہ مینوں اور تساں سارے انو نبی پاک علیہ السلام دی طرح، صحابہ اکرام دی طرح اپنے گھراں دی زندگی، باہر دی زندگی، معاشرے دی زندگی اللہ گزارن دی توفیق عطا فرمائے۔ اگر ساڈے معاشرے دے خواتین و حضرات، مرد عورتاں، مرد حضرات اسی صحابہ تے نقشہ قدم تے چلنا شروع کر دئیے، ساڑیاں ماواں اور بہناں صحابیات دے نقشہ قدم تے چلنا شروع کر دین تے اج دے ساڈے فانی دنیا دے گھراں اندر رونق نہ آ جائے، اج دے ساڈے فانی گھراں دے اندر سکون تے چین، اور پھر ساڈے گھر آرام دا گہوارہ بن سکتے نے اگر اسی صحابیات ماواں بہناں اپنے گھراں نو، گھریلو انداز نو، اپنے گھر دے ماحول نو صحابیات دی طرح ڈھال لین۔ آج میں اسلام دیاں بیٹیاں دا، صحابیات دا بھی ذکر کراں گا، ایسیاں عظیم عورتاں گزریاں نے جنہاں نو دنیا تے پریشانیاں آئیاں، مرد بھی گزرے نے، پریشانیاں آئیاں، لیکن انہاں نے ٹس تو مس نہیں کیتا، زبان تو کوئی اف دا جملہ بھی نہیں بولیا، زبان تو کا نہ شکری دا، نہ مرداں بولیا نہ عورتاں۔ ایسے عظیم کرانے میں دنیا تے گزرے نے، ایسے عظیم ماحول دے دنیا دے اندر اللہ پاک نے ایسے عظیم ماحول دے افراد نو بھی، مرد و زن نو بھی پیدا کیتا سی۔ میری دعا ہے کہ میں چاند کی منٹاں اندر جو کچھ بیان کراں، اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک فوز العظیم۔ اللہ فرماندے نے اے میرے سونے محبوب پیغمبر جی، اپنی زبان نبوت چو اعلان کر دیو میں صحابہ تے صحابیات تے راضی ہو گیا ہوں تے اللہ فرماندے نے ورضوا عنہ تے میں اینا تے راضی ہو گیا ہوں تے میرے تے راضی ہو گیا نے تے دنیا والے ہو ذالک الفوز العظیم۔ اور دنیا کائنات دے لوگوں کنی بڑی کامیابی ہے، لوگوں کنی بڑی عظیم کامیابی ہے۔ اللہ پاک نے نبی دے یار آپ دے جانثارا صحابیات تے صحابہ دا اللہ پاک نے مغفرت دا سرٹیفکیٹ دنیا تے عطا کر دیتا ہے۔ میرے نبی دے جانثارا دی مغفرت دا سرٹیفکیٹ آیا، اللہ پاک نے قرآن دے اندر ذکر کیتا ہے۔ اور میرے سونے ہو، میرے محبوب پیغمبر دیاں چاہے بیٹیاں نے، میرے نبی دیاں بیویاں نے یا عام صحابیات نے، میرے پیغمبر دے شانہ بشانہ جتھے مردان اسلام دے اندر ساتھ دیتا ہے اوتھے عورتاں بھی میرے پاک پیغمبر دے نال نال آپ دے فرامین نو مان کے وکھایا ہے۔ میرے محبوب علیہ السلام نو گھر دے اندر بھی نے دکھ آئے نے، میرے پیغمبر نے نبوت دا اعلان کیتا ہے، میں پیغمبر دے گھر تو گلاں دا آغاز کر لگا وا۔ میرے محبوب علیہ السلام نے نبوت دا اعلان کیتا ہے تے میرے پیغمبر دیاں دو بیٹیاں سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا اور سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا دا نکاح ابو لاب دے دوواں پتراں دے نال ہو گیا ہے، ایک دا نام متعبہ ہے تے ایک دا نام عتبہ ہے۔ میرے نبی نے اپنیاں تیاں دا رخصتی نہیں ہوئی نکائی، میرے پیغمبر نے اپنیاں دونوں بیٹیاں دا ابو لاب دیاں بیٹیاں دے نال کیتا ہے۔ ادھر میرے پیغمبر نے نبوت دا اعلان کیتا ہے، فرمایا حل وجدتمونی
صادقن او کاذبا، میرے نبی پہاڑی تے چڑھ کے اعلان کردے نے، میرے محبوب فرماندے نے دسو سچیاں پاندے ہو جھوٹیاں پاندے ہو؟ کہندے نے عبداللہ دے بیٹے اسی تینوں سچ بول دیں ویکھیا۔ میرے نبی فرماندے نے لا الہ الا اللہ دا پیغام لے کے آیا۔ ادھروں ابو لہب اٹھیا، سکا چاچا میرے نبی دیاں گستاخیاں تے اتر آیا ہے، کہندا اج تک انج دا اعلان تے اسی سنیا کوئی نہیں۔ بھتیجے آئے عام اعلان کر رہے آئے، ایک رب دی دعوت دے رہے ہیں، اوتھے میرے نبی دی نے گستاخی بھی کیتی ہے، کہندا تبن لک یا محمد صلی اللہ سے ہاتھ ٹوٹ جان معاذ اللہ۔ پھر اللہ پاک نے اس موقع تے سورت نو نازل کیتا ہے، فرمایا تبت یدا ابی لہب وتب، او ظالما تیرے ہاتھ ٹوٹن، تیری بیوی دے ٹوٹ جان، ابو لہب تیرے ٹوٹ جان، تیرا مال بھی تینوں فائدہ نہ دے سکے۔ ادھروں آیتاں آئیاں نے جدو قرآن دیاں تا مکہ مکرمہ دیاں پہاڑیاں تے مکہ مکرمہ دے ٹیلیاں تے صحابہ دی زبان وچوں گونجیاں نے۔ ابو لہب ٹریا پھردا ہے، ابو لہب دی بیوی دے نقصان دا ذکر اس آیت دے اندر ہے، تسی دوویں مر جاؤ گے لیکن دین نو تسی نقصان نہیں پہنچا سکو گے۔ ابو لہب آیا کہندا اتبا گل سن، اتبا گل سن، اگر تسی میرے پتر وہ تے محمد دیاں بیٹیاں نو طلاق دے کے تے فارغ کر دیو صلی اللہ علیہ وسلم۔ میرے محبوب علیہ السلام دیاں بیٹیاں نو اتبا بھی طلاق دیندا ہے، اتبا نے بھی طلاق دے دیتی ہے، اور پھر اتبا کلی طلاق نہیں دیتی، اس ظالم آیا جرت کر کے میرے محمد دے سامنے صلی اللہ علیہ وسلم کہندا جا میں تیری بیٹی نو نہیں رکھدا۔ ادھروں آ کے میرے پیغمبر وال تھوک دائے، تھوک سٹ دے میرے پیغمبر وال، او سونے تھوک میرے نبی دے چہرے مبارک تے نہیں پئی، لیکن میرے نبی دا دل تے دکھ گیا ہے۔ میرے نبی نے چہرہ آسماناں وال کیتا ہے، فرمایا اللہ اللہ اس ظالم دے اتے جنگلاں وچوں ایک درندہ مقرر کر دے، اے دے اتوں امتحان دا آپ ہی لے لوے تے دے نال جنگل دا درندہ ہی نمٹ لوے۔ ادھروں جناب تاجر ایک سفر تے نکلے نے، ادھروں اتبا بھی انہاں دے نال نکل گیا ہے، ابو لہب سمیت اس قافلہ چلدیاں چلدیاں کہ جنگل وچوں گزر ہویا ہے، اوتھے رات گزارن واسطے انہاں نے رستے اندر پڑاؤ کیتا ہے تے نہ سارے نے مشورہ کیتا۔ اتبا کہندا مینوں ڈر لگدا پیا ہے، مینوں محمد صلی اللہ علیہ وسلم دی بد دعا مینوں سون نہیں دیندی، مینوں کافراں نو انہاں تے پتہ سی محمد صلی اللہ علیہ وسلم کوئی گل کر دیندے سن تے اللہ نبی دی گل نو بھی پوریاں کر دیندا سی، من دے تے نہیں سن، لیکن انی زبان دی گل دا انہاں نو یقین ہے کہ محمد دی گل رب پوری کر دیندا ہے۔ میرے نبی نے کہا یا اللہ اس ظالم نے میرے سامنے بدتمیزی کیتی ہے۔ بعض محدثین نے کہا میرے نبی دا انہیں گریبان بھی پکڑ کے پھاڑ دیتا ہے۔ میرے پیغمبر نے دکھ دے عالم اندر اندے واسطے دو بد دعا کیتی ہے، اور پھر میرے نبی نے فرمایا اللہ اے نبی دی زبان وچوں اللہ نے گستاخ رسول دا انجام سمجھانا سی۔ میرے پیغمبر نے جنگل دے درندیاں وچوں ایک درندہ مقرر کران دی بد دعا کیتی ہے۔ ہن رات پہ گئی ہے تے ابو لہب دے پتر اتبا نو نیند نہیں آ رہی۔ ابو لہب کہندا مینوں پتہ ہے محمد صلی اللہ علیہ وسلم دی زبان رب پوری کرے گا۔ اتنی دیر نو رات دا وقت ہو گیا ہے، رات دا سناٹا چھا گیا تے سارے جناب سو رہے نے، آرام پہ کر دینے۔ ایک جنگل دا شیر آیا، شیر آ کے تے سارے دا منہ سنگنا شروع کر دیندا ہے۔ اچانک جناب اونے اتبا دے منہ نال منہ لگایا، میرے نبی دی بے ادبی دی بو آئیے تے نے پنجے نال پنجا مارے آئے، انہیں جناب انج اپنے ہاتھ نڑے دی گردن نو پکڑ لے آئے، حتیٰ کہ او دی موت واقع ہو گئی ہے۔ میرے پیغمبر نے کہ سلام دا گستاخ مر گیا،
میرے نبی نو دکھ دین والا مر گیا. اج دا مسلمان پیغمبر دیاں نافرمانیاں کرے, اج دا مسلمان اج دی ماں بہن میرے نبی دی گل نہ مننے تے اسی نبی دے کیویں محبت والے ہو سکنے آ. کلا کلمہ پڑھن نال گل نہیں بننی میری بہنا, کلا لا الہ الا اللہ میرے بزرگا جوانا پڑھن نال کام تے نہیں بننا. کام تے میرے نبی دی زندگی دے مطابق زندگی گزارن نال بنے گا. کام تے تاں بنے گا یہ میری ماں بہن وی اماں سیدہ خدیجہ وانگ زندگی گزارے. کام تے سونے تاں بنے گا میری یہ مائیں بہنیں گھر دے وچ رونقاں اودوں آن گیاں جدوں تو سیدہ عائشہ دی زندگی دی نقل مارے گی میرے محبوب علیہ السلام. پھر میرے پیغمبر پوری کائنات دے سردار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے پھر اپنی بیٹی سیدہ رقیہ دا نکاح سیدنا عثمان غنی نال کر دیتا ہے. میرے محبوب علیہ السلام ہن جنگ بدر دیاں تیاریاں نے, جنگ بدر دے واسطے میرے پیغمبر نکل پے نے. ادھروں میرے پیغمبر دے گھر دی حالت کی ہے, بیٹی رقیہ بیماری دے بستر دے اتے پئی ہوئی ہے. میرے پیغمبر دا عثمان بھی اصرار کردا ہے سونے محبوبہ میں بھی غزوہ دے اندر شریک ہونا چاہنا وا. میرے پیغمبر فرماندے نے نا عثمان, عثمان سونے میری دھی رقیہ بیمار ہے, تو اپنی بیوی دی بیمار کرسی کر, تو گھر دے اندر ہی ٹھہر جا. سونے محبوبہ پھر کی بنے گا میرے اجر و ثواب دا. اللہ دے محبوب پیغمبر فرماندے نے جڑا بدر وچ جنگ کر کے مجاہد شہید ہوئے گا عثمان تینوں اللہ شہید دا بھی ثواب پہنچائے گا. جڑا غازی بن کے آئے گا اللہ اس غازی دی اہمیت تے مقام دا بھی تینوں اجر و ثواب دے گا. میرے محبوب نکل گئے میرے پیغمبر علیہ السلام نکلے نے غزوہ بدر دے واسطے. اللہ دے محبوب پیغمبر اسلام دی عظیم جنگ وچ ادھروں بیٹی رقیہ گھر وچ بیمار ہے. آخر گل مختصر ہے اللہ دے پیغمبر نے غزوہ فتح کیتا ہے. اللہ دے نبی ادھروں بدر دے راستے وچوں مدینے وال ٹر پیندے نے. ادھروں میرے پیغمبر دی بیٹی رقیہ میرے پیغمبر دی بیٹی رقیہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے عثمان جی جا کے رستے تو ویکھو میرے ابو محمد دیاں خبرائیاں نے کہ نہیں آئیاں صلی اللہ علیہ وسلم. سیدہ رقیہ دے ساتھ ٹوٹ دے پہنے تے آخری وقت بیٹی دا گیا ہے. بار بار نبی دی بیٹی اپنے خامد عثمان نو عرضاں کر دیئے عثمان جی اللہ دا واسطہ دے جاؤ میرے نبی میرے ابو دے تے صحابہ دا پتہ کر کے آؤ. حضرت عثمان بار بار جاندے نے بار بار آندے نے رقیہ کوئی خبرہ نہیں رقیہ کوئی خبرہ نہیں تیرے بابے دیاں اللہ دے رسول دی آمد دیاں کوئی خبرہ نہیں. حتیٰ کہ تیسری بار چوتھی بار آخر ہویا اے میرے پیغمبر دی تھی رقیہ اپنے باپ محمد دی جناب جدائی تے رستہ تک دیاں روح پرواز کر گئی ہے صلی اللہ علیہ وسلم. میرے نبی دی بیٹی فوت ہو گئی ہے. فوت ہوندیاں ادھر میرے محبوب پیغمبر دی بیٹی دا غسل تے کفن دا انتظام مکمل ہوا ہے. میرے نبی دیاں آمد دیاں خبراں مدینے چ پہنچ گئیاں. مبارکاں ہون غزوہ بدر فتح ہو گیا تے اللہ نے اسلام نو فتح دے دیتی ہے. ادھر مسلماناں اندر نعرہ تکبیر بلند ہو جائے. ادھر میرے نبی دے گھر دے اندر غم دا سمائے. میرے پیغمبر دی بیٹی رقیہ دنیا تو جا چکی ہے. ادھر جناب عثمان کفن تے دفن اندر قبرستان دے اندر موجود نے. میرے محبوب
محبوب پیغمبر ایک ایک تے نظر مار دینے صحابہ دا وطیرہ ہویا کردا مدینہ والے میرے نبی نال اینا پیار کر دے ہندے سن اللہ دے نبی علیہ السلام جدو مدینہ باہر نکل دے سن اللہ دے محبوب علیہ السلام دے صحابہ جڑے کسے مجبوری دی وجہ تو رہ جاندے سن اللہ دے نبی دے استقبال واسطے مدینے دیاں سرحداں تے پہنچ جاندے سن اور نبی پاک دا بنا پر جوش استقبال کر دے ہندے سن میرے نبی علیہ السلام دے صحابہ نو خبراں ملیاں غزوہ بدر فتح ہو گیا ہے تے اللہ نے اسلام دا جھنڈا بلند کر دیتا ہے لقد نصرکم اللہ ببدر وانتم اذلہ غزوہ بدر دا واقعہ میں پھر سناواں گا یہ تے بہت لمبا چوڑیا اسلام دی غزوہ اسلام دا بڑا واقعہ ہے لیکن فی الوقت جڑی گل میں تانوں کرنا چاہنا میرے محبوب سارے انو ویکھ دے نے او فلاں بھی آیا فلانیا تو بھی آیا میرے نبی علیہ السلام ہن صحابہ نے معاملہ پانپ لیا سمجھ گئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دیاں نظراں کنوں تلاش پیاں کر دیاں نے میرے پیغمبر پوچھ دے نے اوے جان والیو میرے جانسارو سارے ہی آئے جے نہ میری بیٹی رقیہ آئی ہے تے نہ میرا عثمان آیا ہے دسو کیوں عورتاں بھی پردہ کر کے گئیاں نبی دے استقبال واسطے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بار بار پوچھ دے نے اسرار دے نال پوچھ دے نے فرمان دے نے اوے جانسارو اوے دسو میرے ساتھیو نہ میرا عثمان نظر آندا ہے تے نہ میری بیٹی رقیہ نظر آندی ہے میرے محبوب نو دسیا سونیا محبوبہ گل صبر کرم دیئے آخر کی ہویا ہے سونیا محبوبہ تواڈی بیٹی رقیہ جنہ اکھاں تواڈیاں جنوں تلاش پیاں کر دیاں نے تواڈی بیٹی رقیہ فوت ہو گئی ہے تے رب کول ٹر گئی ہے میرے پیغمبر رو پے میرے نبی روئے اوے سونیو اج اللہ نے میرے نبی نو ایک کام بھی دیتا ہے تے دوسری اسلام دی جنگ دی فتح دی خوشخبری بھی دیتی ہے میرے محبوب علیہ السلام فرماتے ہیں اچھا انا للہ و انا الیہ راجعون میرے محبوب علیہ السلام فرماتے ہیں پہ عثمان کتے تھے عثمان تے رقیہ دی قبر تے میرے پیغمبر تو سدھے گئے قبر دے اتے میرے پیغمبر نے نماز جنازہ وانگ جنازہ ہی بڑھا دیتا ہے اپنی بیٹی رقیہ دا میرے محبوب علیہ السلام فرماتے ہیں اللہ اس میری بیٹی نے مکے دے اندر اللہ سونے جدوں نہ مینوں مسور کر دیتا سی میری تھی نے میرے نال بڑے دکھ ویکھے نے اللہ جدوں اسلام دے اندر میں محمد نو پریشانیاں آئیاں میری تھی رقیہ نے اپنی ماں فاطمہ ماں خدیجہ دے نال بڑیاں تکلیفاں میرے نال چیلیاں نے تے برداشت کیتیاں نے اللہ میری بیٹی نو معاف کر دے اللہ سونیا تیرا نبی دعا کر دے میری تھی نو معاف کر دے اللہ پاک نے معافی دا اعلان تے پہلے ہی کر دیتا ہے میرے سونیو رضی اللہ عنہم ورضو عنہ ذالک فوز العظیم ایک میرے نبی دی بیٹی ہے دوسرے نمبر تے میرے پیغمبر دی صحابیہ میرے محبوب علیہ السلام نکلے ہویا گل ایتھوں تک پہنچیے اللہ دے پاک پیغمبر دی دوسری بیٹی دا نام سیدہ ام کلثوم ہے رضی اللہ تعالی عنہا ہن اللہ دے نبی نو اتنا بڑا دکھ آیا دنیا والیو تیاں نال تے ماپے پیار ذرا بہتا کر دے نے میرے نبی روئے اپنی بیٹی رقیہ دی وفات تے ہن دن گزر دے نے راتاں گزر دیاں نے آخر میرے نبی ویکھ دے نے عثمان مدینے دیاں گلیاں وچ جاندا ہے نیویں پا کے ٹریا جاندا ہے عثمان جاندا ہے کدی آ جاندا ہے میرے نبی کول تے خاموشی دے نال بیٹھ جاندا ہے محدثین بیان کردے نے میرے محبوب نے عثمان دی پریشانی نو بھانپ لیا او پیر کادا جنوں
جنوں اپنے مریداں دی پریشانی دا پتہ نہ لگے۔ اللہ دے محبوب علیہ السلام فرماندے نے عثمان کی وجہ ہے کی معاملہ جو چپ کر کے بیٹھا ہویا میں ہن سنیا جے لاہوریو تکبیر مسجد واللہ جمعہ پڑھنے والے ادھر میرے ول توجہ کرو۔ اللہ دے پاک پیغمبر نو عثمان عرضاں کر دے سونیا محبوبہ اگے میں مدینے دے بازاراں وچ جاندا سا تے لوگ مینوں کہندے سن دماد رسول جاندا پیا اے، محمد دا دماد جاندا پیا اے، صلی محمد دی بیٹی دا خامد جاندا اے رضی اللہ تعالی عنہ۔ اج سونیا محبوبہ کافی دن گزر گئے رقیہ دی وفات نو، سونیا محبوبہ میری زندگی اندھیر ہو گئی ہے، تہاڈی بیٹی عظیم عورت سی، رقیہ نے کدی میرے نال کوئی ایسی ویسی گل نہیں سی کیتی۔ سونیا محبوبہ رقیہ میری گھر والی اتنی عظیم عورت سی، میرے کام دی خواہش تو پہلا میرا کام مکمل کر دیا کر دی سی۔ سونیا محبوبہ دوسری پریشانی دماد رسول والا رتبہ مک گیا۔ سونیا محبوبہ ہن کوئی بھی میرے ول توجہ نہیں پیا کردا۔ میرے پیغمبر علیہ السلام فرماتے نے او پیارے عثمان پریشان کا دے تو ہم نہ ہے۔ میرے محبوب فرماتے نے عثمان پیاریا میری دوسری بیٹی ام کلثوم سبحان اللہ، میں صدقے اپنے پاک پیغمبر دی عظمت ہوں، ادھر توجہ میرے ول کرے آجے۔ عثمان پیاریا میری دوسری بیٹی ام کلثوم جنہ حق مہر تو رقیہ دا ادا کیتا سی، اسے حق مہر دے اندر میں اپنی دوسری بیٹی ام کلثوم نو تیرے نکاح دے اندر دے ناما تے میرے پیغمبر دا عثمان رو پیا عثمان۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام اے عتبہ تے عتیبہ نے طلاق نانو دیتی ہے، لیکن اللہ پاک نے عتبہ نالوں عتیبہ نالوں چنگا خامد اللہ نے عطا کیتا۔ اور وقت گزریا ہن کون میرے پیغمبر دی ام کلثوم جدوں شیب ابی طالب دے اندر میرے پیغمبر نو مسحور کیتا گیا ہے۔ مکے والیاں نے قریش نو کیا اکھے گل سنو اپنے پت محمد صلی اللہ علیہ وسلم نوجوان نو سمجھا لو لا الہ الا اللہ نہ کیا کرے، محمد رسول اللہ دی تبلیغ نہ کریا کرے۔ اکھے جے نہیں سمجھاؤ گے تے اسی تواڈے نال اٹھن بہن بند کر دیاں گے، اینو قتل کرن دا پروگرام بناؤ۔ تے میرے پیغمبر دے خاندان قبیلے والے ہے تے کافر سن، لیکن سپورٹ میرے محمد نو کر دے ہوندے سن صلی اللہ علیہ وسلم۔ انہاں نے کیا قریش والے ہو، ہاشمی خاندان والے ہو، محمد نو روکو، لا الہ الا اللہ محمد رسول اللہ دی تبلیغ نہ کرے صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے خاندان والے غیر مسلم پر کیا اے ساڈا خاندان دا چشم و چراغ ہے، اگر تسی اینو قتل کرن دا سوچیا تے اسی تواڈے نال جنگ کران گے۔ ادھر جناب انہاں نے ہور تے کچھ نہ بنیا، انہاں سارے کافراں نے میرے پیغمبر دا گھیرا مکے وچ تنگ کر دتا ہے۔ شیب ابی طالب دے اندر میرے نبی نو مسحور کر دیتا ہے، میرے نبی نو صحابہ سمیت قید کر دیتا ہے۔ ہن کی ہویا اللہ دے محبوب پیغمبر دی بیٹی بھی شیب ابی طالب دے اندر موجود ہے، سیدہ ام کلثوم بھی موجود، میرے نبی دی زوجہ محترمہ ماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا بھی موجود۔ اور پھر غم دا عالم رمضان آیا تے رمضان دے اندر خدیجہ بھی فوت ہو گئی۔ میرے نبی نو اتنا دکھ ہویا، خدیجہ تے میرے پیغمبر دی غم خار بیوی سی، خدیجہ تے 3 سال میرے نبی نو دلاسے دین والی، میرے نبی دی عظیم عورت عظیم بی بی فوت ہوئی ہے۔ سیانے کہندے نے بیوی نیک ہووے، خاوند دے دکھاں سکھاں وچ شریک ہون والی ہووے، اگر او ایماندار امانت دیار عورت دنیا تو چلی جاوے تے
سونےو کمیاں تے محسوس ہوندیاں نے میرے نبی تنا روئے پھر ابو طالب نبی دا چچا بھی فوت ہویا ہے اللہ دے پیغمبر نو دورہ دکھ آیا ادھر شیب ابی طالب دیاں قید دیاں صحبتاں اللہ دے محبوب پیغمبر دی بیٹی ام کلثوم بھی اس قید دے اندر موجود ہے اتنیاں با صحابہ تے جناب درختاں دے پتے کھان تے مجبور ہو گئے نبی دیاں بیٹیاں نے بھی درختاں دے پتے کھا دے اللہ دے محبوب پیغمبر دیاں تیاں بھی اپنے بابا دا ساتھ نہیں چھڑیا ادھروں اللہ پاک نے اس قید وچوں نکالیا تے ام کلثوم میرے پیغمبر اپنے باپ محمد دے نال اس عظیم کامیابی تو بعد مدینہ منورہ پلٹیاں نے اللہ دے محبوب نے اس اپنی بیٹی دا نکاح ہن دوسری بیٹی دا نکاح عثمان دے نال کیتا ہے آخر وقت گزریا قدرتاں رب دیاں کیونکہ موت تے کسے نو ویکھ دی کوئی نہیں موت اے نہیں ویکھ دی محمد دی بیٹی ہے تے میں اللہ فرمان دے اے تے رب نے قانون نہیں بنایا میں اپنی نبی دیاں بیٹیاں نو فوت نہیں کراں گا اصل اندر اللہ پاک نے اپنے پیغمبر دے گھر دے وچ دکھ دے کے تے امت نو سمجھا دیتا ہے اوے لوگو خالق رب رحمان نفع دا مالک رب وے نقصان دا مالک اللہ ہے ماردا بھی رب وے تے زندہ بھی رب بھی کردا ہے جے میرے نبی نفع نقصان دے مالک ہوندے تے میرے نبی دی بیٹی کدی رقیہ فوت نہ ہوندی اگر میرے پیغمبر آندے نے مختار کل نبی پاک نے مختار کل کون ہے رب آندے نے نبی پاک دے ہاتھ اندر سارے اختیار نے اگر نبی پاک دے ہاتھ اندر اختیار ہوندے تے میرے نبی دی بیٹی رقیہ فوت نہ ہوندی اگر مختار کل میرے پیغمبر ہوندے تے میرے پیغمبر دی بیٹی دنیا تو نہ جاندی اگر مختار کل پیغمبر ہوندے میرے محبوب علیہ السلام دی بیٹ زوجہ محترمہ ماں عائشہ تے کدی کو تومت دا جسارت نہ کردا اگر میرے پیغمبر دے ہاتھ واس اندر اختیار ہوندا تے اللہ دے پیغمبر تے کدی جنگاں نہ آندیاں اے تو پتہ لگدا اللہ دے پاک پیغمبر تے قرآن آیا فرمایا میرے سونے محبوبہ نفع دا مالک بھی تیرا اللہ ہے نقصان دا مالک بھی تیرا رب ہے ہر اختیار مختار کل میرا رب ہے وقت گزریا ام کلثوم بھی دنیا تو ٹر گئی ہے میرے محبوب نو پتہ لگا آپ فرماندے نے میری بے حضرت ام عطیہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر ام کلثوم دی بھی مفاد دی خبر دیتی گئی ہے میرے نبی رو پے تے ام کلثوم فرماندی اللہ دے نبی نیچے بیٹھ گئے چہرہ اپنا میرے پیغمبر نے زمین وال کر دیتا ہے سونے جان دیو پہلا رقیہ فوت ہوئی ہے اللہ دے پاک پیغمبر دی ام کلثوم بھی ٹر گئی ہے اللہ دے پیغمبر فرماندے نے ام عطیہ انج کر جدوں میری بیٹی نو غسل دے دیتا جائے تے مینوں خبر دے دیو اللہ دے محبوب علیہ السلام بیٹی رقیہ اے اوتھے ہی اڑی پئی ہے کڑی ٹھیک ہے اون دے وچ سیل پانا ہے کتھے گیا میرا زید پت کاکا اون دے سیل پا میرے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدوں حضرت سیدہ ام کلثوم نو غسل دے دیتا ہے فرمایا 3 وار یا 5 وار غسل دے دیو اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا میں نو دس دیو میرے نبی نے آپ جنازہ اپنی بیٹی دا پڑھایا ہے ہن اس باپ دے غم دا کی عالم ہوئے گا میرے نبی دے نال صحبتاں برداشت کرنے والی دوسری بیٹی ٹر گئی تے اللہ دے نبی اس بیٹی دے غم دے اندر بھی ہون جنازہ بھی میرے پیغمبر آپ بھی پڑھان کتنا بڑا غم ہے میرے نبی نو میرے محبوب علیہ السلام اترے چہرہ غم زدہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی دی قبر اندر اتر گیا میرے محبوب علیہ السلام نے 2 صحابہ نو کیا قبر اندر اترو تے دیکھو قبر دی نشاندہی کرو قبر
ٹھیک ہے درست ہے جی اللہ دے نبی دی قبر بالکل ٹھیک ہے میرے پیغمبر اترے سیدہ میرے نبی دی ام کلثوم دا جسم اطہر میرے پیغمبر دی بیٹی دا آپ نے آپ خود اپنے ہتھاں نال اتاریا ہے میرے محبوب پھر چہرہ آسمان نال کر کے مٹی پائی ہے چہرہ آسمان نال کر لیا یا اللہ میری بیٹی دی قبر نو وسیع کر دے یا اللہ میری بیٹی دی قبر نو وسیع کر دے تے گناہ معاف کر دے میرے نبی مسکرائے فرمایا ہونے جبریل آیا ہے فرمایا سونے محبوبہ میں تیری پی ام کلثوم دی قبر نو وسیع بھی کر دیتا تے تیری تی نو جنت بھی دے دیتی ہے او جناب 3 سال دا مارکا اللہ پاک نے دیکھے ام کلثوم دا اوے سونےو اسی طرح میرے نبی دی بیٹی ایک زینب بھی گزری ہے انہیں بھی اسلام دے اندر کنیاں مصیبتاں برداشت کیتیاں میں اشارہ دے کے ایک اور 2 عظیم عورتاں 3-4 دا ذکر کرانگا اگر وقت ہو جاتے تھوڑا تھوڑا میرے محبوب علیہ السلام میرے پیغمبر علیہ السلام نے دروں جناب لوگاں نو قید دے اندر لے آندا صحابہ نے ادھر اندر میرے نبی دا جوائی بھی آیا ہے میرے نبی دا دماد بھی آیا ہے ابو العاص بھی میرے نبی دی قید دے اندر آیا ہے میرے نبی علیہ السلام فرماندے نے صحابہ بھی مشورہ دیتا سونے انہاں کو فدیہ لے کے انہاں کافراں نو رہا کر دیتا جائے کوئی پیسے دیندا ہے میرے نبی نو پیسے دے کے فدیے دے طور تے اپنے قیدی چھڑا کے لے کے جا رہے ہیں تے ادھر ابو العاص میرے نبی دا دماد پچھو کوئی بھی نہیں آیا میرے پیغمبر دی بیٹی زینب دا خامد علیہ السلام دے اندر قانون نہیں آیا مسلمان دی بیٹی مشرک دے کار نہیں رہ سکتی سیدنا ابو العاص بعد اندر مسلمان ہو گئے 1 سال نال گزارے زوجیت دے اندر پھر زینب دنیا تو گئی ہے ابو العاص واسطے اپنے خامد واسطے نبی دی تی زینب نے انج کر کے ایک ہار پیجے آئے ہار گلے اندر پان والا سونے محبوب تک کو ہار پہنچ جائے میرے پیغمبر نے ہار نو دیکھے آتے میرے نبی دیاں ہائی نکل گئیاں میرے نبی رو پہ آپ فرماندے نے ہار کتھوں آیا تے کون لے کے آیا سونے محبوبہ تو اڈے دماد نو چھڑان واسطے تو اڈی بیٹی زینب نے ہار پیجے ہے فرمایا جاؤ جاؤ صحابہ اگر تو انو کوئی پریشانی نہ ہوئے تے میں اپنی تی دا خامد بھی چھوڑ رہا ہوں تے ہار بھی واپس کر رہا صحابہ عرضہ کر دینے سونے محبوبہ پلا سسی توڑے تے کیوں اعتراض کر سکنے اخے میری بیٹی زینب نے جڑا اپنے خامد نو چھڑان واسطے ہار پہ دیا جان دے سہار دی کی نشان دائی تے کی عظمت ہے میری بیوی نے محمد دی زوجہ محترمان صلی اللہ علیہ وسلم زینب دی اماں خدیجہ نے اپنی بیٹی نو نکاح دے موقع تے ہار دیتا سی تے میرے ساتھیو اگر تسی کہیں دے ہو تے میں ہارے دا واپس کر دینا کم از کم میری تھی کڑو دی اماں دی آخری نشانی تے کوڑ رہے میرے نبی علیہ السلام نے مدینے تو مکے دے رستے وال ٹورے ہے اپنے دماغ نڑ کے ہے او ابو العاص تینو اللہ دا واسطہ ہی میری بیٹی نو مدینے دے رستے تے ٹور دویں اللہ دے محبوب تقید کر کے ادھروں پہنچے ابو العاص مکہ مکرمہ دے اندر ادھر تقید دے مطابق نبی علیہ السلام دی بیٹی نو انج کر کے مکہ مدینہ دے رستے تے ٹوریا ادھروں جناب احبار بن اسود ایک کافر ہے انہوں پرانا دکھ لگائے انہوں اپنا ہی دکھ لگائے اکھے فلاں غزوے اندر محمد نے ساڑھے اینے مار دیتے صلی اللہ علیہ وسلم اے محمد دی بیٹی جا رہی ہے تے زندہ بچ کے نہ جانے پائے میرے پیغمبر علیہ السلام دی تی سیدہ زینب امید دے نالے تے اس ظالم نے دوروں کھلوتی ہو نبی دی بیٹی دے اتے وار کرنے نے شروع کر دیتے اب تاکہ عورت ذات سیدہ زینب نے پہلا نیزہ ماریا نیزہ پیٹ دے اندر وجہ سیدہ زینب اونٹ تو گریاں تے نیچے گر دیا ہویا حمل ضائع ہو گیا آخر ٹک دیا ٹھنڈیاں
مدینہ منورہ دی سرحد تے نبی دی بیٹی پہنچی ہے اور پھر روایت صحیح ہے میرے پیغمبر دی بیٹی نے اپنی چادر دے پلو دے نال اپنے پیٹ نو گھٹ کر کے بنیا ہویا ہے خون وگ رہا ہے میرے محبوب علیہ السلام نو دسیا سونے محبوبہ زینب بیٹی آئی ہے لیکن شدید قسم دی زخمی حالت دے اندر مدینے دی سرحد تے پہنچی ہے میرے نبی دوڑ کر کے گئے حدیث پاک اللہ دے روایتاں دی اللہ دے نبی اتنا جلدی دے نال اٹھے کہ میرے پیغمبر دا پلو بھی زمین دے نال لگن لگ گیا ہے میرے نبی باہر نکلے فرماندے نے میں قربان جاواں میرا پتر زینب تیرے نال حال کنے کیتا ہے ابا جان او فلاں قسم دا احبار بن اسود نے مینوں نیزے مارے نے تے میں زخمی ہو گئی ہاں اب تاکہ میرے پیٹ دا بچہ بھی گر گیا اللہ دے محبوب پیغمبر او سونیا جڑا نبی ومار صلاک الا رحمت للعالمین رحمت للعالمین پیغمبر نے اج بد دعا دے ہاتھ چک دیتے اللہ جن نے میری تھی زینب دے نال نہ گندا سلوک کیتا ہے اللہ سونیا نو غرق کر دے اللہ سونیا میں معاف نہیں کراں گا اگر بیت اللہ دے غلاف دے نال چمٹیا میرے صحابہ مل جانو لا کے قتل کر دیو اب تاکہ میرے پیغمبر دا ادھروں دماد آپ دا جوائی ابو العاص بھی پہنچیا مدینہ منورہ دے اندر ادھروں میرے پیغمبر دی بیٹی نو نال جان دا اصرار پیا کردا ہے آپ فرماتے نے نانا اسلام دی تبلیغوں نے کچھ پہلے جانی پچھانی ہے وہ کلمہ پڑھدا ہے تے مسلمان ہو جاندا ہے آخر سیدہ زینب دن بدن زخم جڑا حل نہیں ہو رہا تے خون نہیں رک رہا تقریباً 11 مہینے بعد یا 11.5 محدثین کہندے نے تقریباً 12 مہینے گزر گئے نے سخت تکلیف دے اندر 12 ماہ میرے پیغمبر دے گھر جاندیاں غم دے اندر گزر دے نے ہن دیکھو 1 سال پورا تھی بستر تے پئی ہوے او دی بیماری میرے نبی دے سامنے ہوئی تے میرے پیغمبر 1 سال پورا 10 نمازاں کے حالت دے اندر غم وچ رہ کے پڑھاندے ہوندے ہون گے بیٹی زینب دا غم ویکھدے ہون گے پھر میرے نبی مسجد نبوی دے اندر آ گئے ہون گے آخر سیدہ زینب کڑ دیاں اتنی لمبی بیماری دی نال جنگ کر دیاں فوت ہو گئی ہے بعض صحابہ نے کیا بعض محدثین نے کیا سیدہ زینب نو شہیدہ بھی کیا جاندا ہے کیوں پیٹ دی بیماری تے حمل گرن دی وجہ تو میرے نبی دی بیٹی فوت ہوئی ہے میرے محبوب علیہ السلام اتنا روئے ادھروں مکے تے فتح ہون دا اعلان ہو گیا ہے میرے محبوب جدو مکہ مکرمہ پہنچے انج کر کے اللہ دے پیغمبر بیت اللہ دے سامنے کھڑے نے لوگ آ رہے نے تے آ کے کہندے نے آ کے میرے پیغمبر کو عام جناب معافیاں پہ منگ دے نے میرے نبی نے بھی معاف کرم دا اعلان کر دیتا ہے واہ سونیا محبوبہ میں تیری عظمت تو قربان جاواں انج کر کے سامنے تقریباً ہزاراں دے مجمع اندر کافر نظر آندے پہنے تے میرے نبی مدینہ مکہ مکرمہ بیت اللہ دے تقریباً دروازے دے کوڑ کھڑے نے تے سارے کہندے نے ہاں میرے نبی علیہ السلام نو سارے آ کے کہندے نے سونے محمد جی صلی اللہ علیہ وسلم جو نبی نے پوچھے ہے آج میرے کونوں کس چیز دی توقع رکھ دے جے تسی میرے بلال نو گلیاں اندر رگڑیا تے مینوں او بھی دن مکے والے ہو یاد نے تسی میری بیٹی زینب نو نیزے مارے 1 سال پورا میں اپنی بیٹی دا دکھ 24 گھنٹے ویکھدا رہا ماں مینوں بھی یاد ہے اوے مکے والےو تسی مینوں پریشانی اندر مینوں چہرے تے پتھر مارے تے مینوں او بھی یاد میری زنیرہ دے نال تسی ظلم کیتا تے مینوں او بھی یاد میرے عمار نو تسی ماریا تے مینوں او بھی یاد میرے صہیب نو تسی سولی دتا تے مینوں او بھی یاد میرے فلاں صحابی نال تسی ظلم کیتے تے مینوں
بھی یاد اوے مکے والیو اج اختیار اللہ نے محمد نو دیتا ہے اج اللہ نے قوت و طاقت محمد نو عطا کیتی ہے صلی اللہ علیہ وسلم دسو اج میرے کو کس چیز دی جناب توقع رکھ دے جے تے سارے کافر کہندے نے کریم بن الکریم کریم اسی تسی کریم جے تے کریم دے پتر جے تے اسی تواڈے کولوں خیر تے معافی دی توقع رکھنے آ تے میرے نبی نے خوش ہوندیاں اکھاں وچوں آنسو بھی جاری نے تے مسکرائی بھی جا رہے نے او سونےو کیویں دا منظر ہوئے گا جدوں نبی روندے بھی ہون گے تے ہسدے بھی ہون گے نال میرے پیغمبر اکھاں وچوں ہنجو بھی جاری نے تے نال نبی پاک مسکرائی بھی جا رہے نے نال فرماندے نے لا تسریب علیکم اليوم لا تسریب علیکم اليوم اوے مکے والیو اج میں او گل تے جملہ بولدا پیا واں جڑا جملہ یوسف علیہ السلام نے اپنے بھراواں نو بولیا سی کہ جاؤ جاؤ میں تانوں اج ساریاں نو معاف کر دیتا ہے جاؤ ادھروں جناب ایک بندہ لکدا چھپ چادر اوپر لئیے تے اپنا چہرہ پیا چھپاندا ہے میرے نبی فرماندے نے کون ہے اکھے سونے محبوبہ مینوں بھی چلو معاف کر دیو مینوں بھی معاف کر دیو اللہ دے نبی فرماتے نے او چہرہ تے وکھا تے چہرہ تے ہٹانا اپنا چہرے تو پردہ تے ہٹانا ہمدن نہ سونےو چہرے تے پردہ رکھ دے مینوں معاف کر دیو سونے محبوبہ میں چہرہ نہیں وکھانا میں کون تعارف بھی نہیں کرانا اکھے سونے محبوبہ اگر تسی میرا تعارف سن لیا تے مینوں یقین ہے تسی مینوں کدی بھی معاف نہیں کرنا اگر تسی میرا تعارف سن لیا تے تسی مینوں کدی معاف نہیں کرو گے اللہ دے نبی فرماندو اللہ دے بندیا اینیاں نو جو معاف کیتا ہے میں تینوں کیوں نہیں معاف کراں گا تے کہتا سونے محبوبہ آپ نے صحابہ نے بھی کیا کیونکہ قتل دا آرڈر میرے نبی نے دا جاری کیتا ہے اے بھی بڑا یا مجمع اندر آج اللہ دے نبی معافی دا اعلان کیتا ہے کہ سارے انو معاف کرنا ہے چلو مینوں بھی معافی ملے گی تے میرے نبی فرماندے نے اوے اللہ دے بندے ذرا اپنا تعارف تے کرانا میں جاتے نو تعارف کرم تو پہلے ہی معاف کر دیتا ہے میرے نبی نو کہندا سونیا محبوبہ میں اوہی احبار بن اسود واں جن نے تواڈی بیٹی دے اوتے ظلم کیتا تے نے مارے اچانک میرے نبی دے جذبات غمگین ہو گئے چہرہ نیواں ہو گیا رون لگ پے روندیاں روندیاں سسکیاں بج گئیاں ہچکیاں اندر تبدیل ہو گئیاں صحابہ منظر غمگین ویکھیا تے صحابہ بھی رون لگ پے تے کہ میرے نبی صحابہ کہنے جا چلا جا اٹھ جا چلا جا تو اللہ دے رسول نو غمگین کر دیتا ہے اور حدیث روایتاں دیے صحابہ دے دڑکن چڑکن دی وجہ تو اٹھیا گیا دور گیا تے میرے نبی نے آواز ماری آپ فرماندے نے اوے احبار بن اسود کدھر جانا پہ ہے واپس آ جا آپ فرماندے نے او دکھ تم میری بیٹی نو بڑا دیتا ہے لیکن گال سن احبار میری بیٹی نے تیرا کی گوایا سی تو میری بیٹی اتے انہا بڑا ظلم کیتا ہے تے اگر تو معافی میں تو میرے کن بدلہ لے لیندہ میری تھی تے اتے ظلم تے نہ کردہ لیکن آیا تے جا میں تینوں بھی معاف کیتا رضی اللہ عنہم ورضو عنہ ذالک فوز العظیم اسلام اندر جتھے آپ بندیاں قربانیاں دیتیاں اتھے میرے نبی دیاں تیاں بھی قربانیاں دیتیاں نے اتھے میرے نبی دیاں بیٹیاں بھی قربانیاں دیتیاں حتیٰ کہ جسم نو قربان کیتا تے محمد دے دین تے میں نو دسو سونے ہو احبار بن اسود دا ظلم زینب نے برداشت کیتا تے کادے واسطے کیتا اے اسلام ہے وہ نہیں پہنچیا صحابہ تے میرے محمد دیاں بیٹیاں دا خون لگیا تے تا پہنچیا ہے سانو قدر ہی نہیں اسلام دی سانو قدر ہی نہیں جو مرضی خوے پیا ساڑھے جناب حلال حرام تے پیسے آج کمی نہیں آنی چاہی دی لو آخری چاند باتاں سنو میں کل ختم کرا میری اور تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم
روایت صحیح البخاری دے اندر میرے پیغمبر دی ایک صحابیہ سیدہ خولہ بنت ثعلبہ رضی اللہ تعالیٰ عنہا روندیاں روندیاں فرماندیاں نے میرے خامد نے مینوں ماں کہہ دیتا ہے، میرے خامد نال میرا تھوڑا کو گرمی سردی دا معاملہ بنیا ہے تے میرا خامد جڑا وے او مینوں کہندا ہے جا تو انجی ہے جویں تو میری ماں لگنی ہے، میری ماں مر کے تو مینوں لگ رہی ہے۔ اوس بن صامت رضی اللہ تعالیٰ عنہ او بھی صحابی تے اے بھی صحابیہ، اے کوئی جوان بی بی نہیں، اے بڑی ضعیف العمر ہے، ضعیف العمر اوس بن صامت دوویں خامد بیوی ضعیف العمر زندگی دے آخری ایام پہ گزار دینے۔ اے خولہ روندی روندی میرے پیغمبر کوڑ آئی، سونے محبوبہ جڑا میرا خامد ہے انہیں مینوں ماں کہہ دیتا ہے تے میں ہن حالات بڑے پریشان نے، سونے محبوبہ چھوٹے چھوٹے بچے نے تے میرے بچیاں دا دسو کی بنے گا، او تے ساڈا نکاح دا معاملہ تے حرام ہو گیا، اسی ایک دوسرے نال ایک جگہ تے بیٹھ نہیں سکدے، گھر دے اندر ایک دوسرے نال زندگی گزار نہیں سکدے۔ خولہ رو رو کے میرے پیغمبر دے سامنے بے حال و حال ہو رہی ہے۔ آپ فرماتے نے خولہ جا چلی جا، میرے کڑ اس معاملے اندر اللہ والوں کوئی پیغام نہیں آیا۔ سونیا کچھ کرو، چھوٹے چھوٹے بچے نے دسو میرے چھوٹے چھوٹے بچے روڑ جان کے میرے گھر دی بربادی لتھ جائے گی۔ آپ بار بار کہتے نے خولہ جا چلی جا، اپنے خامد نال حسن سلوک کر، حالے تک میرے کڑ کوئی بھی اللہ والوں پیغام نہیں آیا تے میں رب دے پیغام تو بغیر بول نہیں سکدا۔ سونیا محبوبہ میں نہیں جاواں گی، میں بھی ایتھے بیٹھیاں جب تک رب دا پیغام نہ آ جائے۔ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے خولہ دا تکرار و جھگڑا میں سننی پیاں، مینوں سمجھ نہیں آ رہی، خولہ روئی جا رہی ہے تے سونے محبوب نال گلاں پی کر دیے تے حضرت اما عائشہ فرماندیاں نے میں نہیں اودی گل نو سمجھ سکی، حتیٰ کہ چند جناب لمحے گزرے نے، روندیاں روندیاں خولہ نے چہرہ آسمان نال کیتا تے خولہ کہندی ہے سونیا محبوبہ سارے نال بڑا پھاڑیاں نال بڑی امید تواڈے اُتے سی تے اج تسی بھی جواب دے دیتا ہے۔ تے خولہ نے چہرہ آسمان نال کیتا، مالکا دنیا دے دکھ دور کرن والے ربا اج تیری بندی تیرے پیغمبر دے دروازے تے رو رو کے بے حال و حال ہو گئی ہے، سونے ربا کو صورت پیش کرنا میرا کوئی کاری وس جائے، میں اپنے گھر واپس چلی جا۔ میرے پیغمبر تے غنود کی تاری ہو گئی ہے، وعید عالم آیا تے میرے پیغمبر علیہ السلام چند لمحیاں تو بعد اللہ دے پیغمبر نے اپنے چہرے دا پسینہ صاف کیتا، جدوں میرے پیغمبر تے پسینہ آندا تے اللہ دے پیغمبر تے وعید عالم ہوندا، میرے محبوب نالے پسینہ پہ صاف کر دینے نال فرماندے نے مسکرا کے خولہ تیرے خامت تیرے ساتھی تے تیرے معاملے اندر اللہ پاک نے قرآن دیا تا سورہ مجادلہ نو نازل کر دیتا ہے، فرمایا قد سمع اللہ قول اللتی تجادلک فی زوجہا وتشتکی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر۔ فولا گل سن میں تیرا میں اللہ دا پیغمبر تیرے معاملے اندر بولیا نہیں، کیوں بولیا نہیں؟ جب تک رب دا پیغام نہیں آیا۔ فرمایا میرے سونے محبوبہ قد سمع اللہ قول اللتی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع۔ سونے محبوبہ آ جڑی بی بی تواڈے نال تکرار پہ کر دیے، جھگڑا کر رہی ہے، میں رب نے دا جھگڑا تے دیاں گلاں عرشاں تے سن لیاں۔ ماں فرماندیاں نے عائشہ صدیقہ میں خولہ دی گل نہیں سنی، اللہ نے 7 آسماناں دے اوتے بیٹھ کے سن لئی ہے، اللہ نے 7 آسماناں دے اوپر خولہ دا دکھ سنیا۔ فرمایا خولہ دا میں دکھ سن بھی لے آئے تے دیاں گلاں نو سمجھ بھی لے آئے، اے دے بارے میں اپنا رب اعلان بھی کر دیتا ہے الذین یظاہرون منکم من نسائہم ما ہن امہاتہم ان امہاتہم
بعضهم سونے محبوبہ لوکاں وچوں جڑا کوئی بندہ اپنے گھر والی نو اپنے اہل خانہ وچوں اپنی بیوی نو ماں کہہ دے او ماں نہیں لگدی ماواں تے اوہی نے جنہاں نے انہاں نو جنم دتا ہے سونے محبوبہ اے او عظیم عورتاں نے جنہاں دا ذکر قرآن اندر ہویا اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے بی بی گل سن اللہ دے قرآن دا فیصلہ جا لے جا کھجوراں لے جا تے اپنے خامد نو کہہ محلے دے اندر کھجوراں وانڈ دے تے اللہ پاک تواڈی غلطی معاف کر دے گا قرآن دی آئے سورہ مجادلہ جھگڑا کرنے والی سورت اللہ پاک نے نہ ہی جھگڑا کرنے والی سورت رکھتا میرے پیغمبر قرآن دی آئے دا ترجمہ ہے آپ فرماندے نے ایک غلام آزاد کر دیو اللہ گناہ معاف کر دے گا خولا کہندی سونے محبوبہ میرے خامد کو غلام ساڈے کول کتھوں آیا فرمایا 2 مہینے دے روزے ماڑے بندے ہاں نبی پاک فرماندے نے 60 مسکیناں نو کھانا کھوا دو اللہ پاک تواڈی غلطی معاف کر دے گا سونے ماڑے ہی بڑے ہاں کھجوراں سن پئیاں تے میرے پیغمبر فرماندے نے خولا انج کر کھجوراں لے جا تے جا کے کھجوراں وانڈ دو تے اللہ پاک ٹوکری نبی پاک نے دیتی ٹوکری انہاں نے دیتی تے اللہ پاک دے پیغمبر نے اعلان کر دیتا ہے رہندی دنیا تک رب تعالیٰ نے اس بات دا اعلان تے حق نو تے مسئلے نو واضح کرتا ہے ماں کہن دے نال ماں بیوی نہیں بندی مگر ساڈے مسلمان جواناں نو تے خامداں نو شوہراں نو اسلام دیاں خامداں نو اسلام دیاں جناب بیویاں جڑیاں گھراں اندر زوجین دیاں زندگیاں اندر نے خامد بیوی دا زندگی دا حصہ تے رشتہ گزار دیاں پئیاں نے تے ساڈے مسلمان گزار دے پینے انہاں نو چاہیدا ہے اپنی زبان لگام وچ رکھن ایسیاں گلاں نہیں کرنیاں چاہیدیاں جڑیاں گلاں اسلام دے خلاف نے اسی طرح میرے پیغمبر کول ایک بی بی آئی میں گل مکدی مکاواں آ کے کہندی ہے سونے ابو سلمہ میرا خامد فوت ہو گیا ہے سونے محبوبہ ابو سلمہ میرے نال بڑا پیار کرن والا سی ابو سلمہ میرے نال بڑیاں محبتاں ابو سلمہ او میرے نال پیار کردا تے میں او دے نال پیار کردی سونے محبوبہ ابو سلمہ فوت ہو گیا تے میری زندگی دے اندر خندیرا ہی آ گیا ہے سونے دسو تے کی کراں سونے جاواں تے کیڑے پاسے جاواں تے چھوٹے چھوٹے بڑے بچے نے تے میرے گھر دی رونق مک گئی ہے میرے خامد دے فوت ہون نال سلمہ نو آپ فرماندے نے نہیں سلمہ پہلے نمبر تے صبر کر این اسلام دیاں بیٹیاں تے اسلام دیاں شہزادیاں بیبیو تسی بھی صبر کریا کرو اپنے خامدان دے گھراں دے اندر کدی ویکھنا ہوئے تے کدی بیوہ دا گھر ویکھ لیا کرو اپنے خامد سر دے سائیں دی سلامتی دی دعا کریا کرو میری ماں بہنو سلمہ میرے پیغمبر نہ تکرار پہ کر دیے سونے کو وظیفہ دسو نا اللہ پاک میرے اس کام دے اندر میری مدد کرے آپ فرماتے نے سلمہ اے وظیفہ پڑھیا کر اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا کہندی ہے سونے محبوبہ میں وظیفہ تے پڑھیا کراں گی لیکن سونے محبوبہ تواڈیاں گلاں نے مینوں حیران کردا جو نبی پاک نے انہوں کہا نہیں سلمہ وظیفہ پڑھنا تیرا کام ہے تے اللہ پاک ابو سلمہ نالوں چنگے بھی بندے بنا سکدا ہے اللہ پاک ابو سلمہ نالوں چنگا تینوں خامد تے شہرت عطا کر دے گا تے سلمہ عرضاں کر دی سونے محبوبہ مینوں تے پورے خاندان اندر اپنے خامد نالوں چنگا بندہ نظر ہی نہیں آندا اپنے پورے علاقے اندر تسی کہندے جے تسی فرما رہے ہو ابو سلمہ نالوں چنگا بندہ اللہ عطا کرے گا فرمایا سلمہ کرتے صحیح نا اللہ ابو سلمہ نالوں لکھاں کروڑاں بندے سونے تے خچے بھی اخلاق و کردار دے اندر بھی پیدا کر سکتا ہے سلمہ کہندی ہے میں روندیاں راتاں بھی گزارنیاں تے دن بھی گزار دی پئیاں نال پڑھنی اللہم اجرنی فی مصیبتی وقت تسی بھی پڑھیا کرو او پریشانی آئے تے مصیبت دے جملے پڑھیا کرو مصیبت دے موقع تے اللہم
اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا. اللہ کتنی بڑی مصیبت آئی ہے. آخر پڑھ دیا ام سلمہ کہم دیئے میں نو واوا دن گزر گیا, کافی دن گزرے نے. ادھروں اللہ دے پاک پیغمبر نے میں نو نکاح دا پیغام بھیج دیتا ہے. رب نے وحی دے ذریعے اپنے پیغمبر نو نکاح کرن دا حکم دے دیتا ہے, کیونکہ میرے پیغمبر آپ نہیں بول دے. تے اللہ فرمان دے ہون گے نہیں ام سلمہ تو تے کہندی ہے کہ میں نو اپنے پورے خاندان دے اندر ابو سلمہ نالوں چنگا بندہ نظر ہی نہیں آندا. نہیں ام سلمہ جانا میں تینوں جڑا ہون شوہر عطا کر رہا وا, تو کہنی ہے کہ پورے خاندان دے اندر ابو سلمہ نالوں چنگا بندہ کوئی نہیں. جا ام سلمہ تو وظیفہ کیتا ہے جڑا ہون میں تینوں خامد تے شوہر عطا کر رہا وا. انج دا شوہر تیرا خامد جیسا میں پوری نسل دے اندر پیدا ہی کوئی نہیں کیتا. انج دا پیارا تے سونا مکھڑا رب نے ایڈا سونا عظمت والا بندہ ہی کوئی نہیں بنایا. پھر میں کیوں نہ محبت نہ آخری پیغام دواں تے گل مقامہ. کون اللہ پاک نے عطا کیتا شوہر نگر بطحا ام سلمہ نو شمس الضحا, جنہ دے بارے اللہ فرماندے نے وما ارسلناک الا کافۃ للناس, جنہ دے بارے میرا پیار ہے تے میری پیار تے محبت دا اظہار ہے. پیغمبر علیہ السلام دی نعت دے ایک جملے تے میں اپنا بیان ختم کراں, خطبہ جمعہ ختم کراں. دعا کرو میری ماؤں بہنوں, اللہ ساڈیاں ماواں بہناں دے اندر بھی نبی دی بیٹی رقیہ و فاطمہ و زینب ام کلثوم جیسا کردار اپنان دی توفیق دے وے. اللہ ساڈے جواناں نو سیدنا علی المرتضی صدیق جیسا کردار اپنان دی توفیق دے. تے پھر کیڑا اللہ نے شوہر ام سلمہ نو عطا کیتا. اللہ پاک نے فرمایا ورفعنا لک ذکرک, میں اس دے شوہر دا سونے اما بوبا میں تینوں اس بی بی نو کیا تو سہارا بنیا تے ام سلمہ دا دکھ بھی دور ہویا. ام سلمہ بے فکر رہے, جڑا بندہ میں رب دا ذکر کردہ چاہے بی بی ہوئے بندہ ہوئے, میں او دی اوقات نہ ہوں ود کیوں نو عطا کر دینا. اتارا ہے مولا شوہر ملیا ام سلمہ نو, اتارا ہے مولا نے قرآن جل پر لاکھوں کروڑوں سلام ان پر. اتارا ہے مولا نے قرآن جل پر لاکھوں کروڑوں سلام ان پر. جا کے پیارا جو غاروں میں رویا, وہ جو امت کی خاطر پریشان ہویا. میرے محترم چوری طارق صاحب نواں عمرہ کر کے آئے نے, اللہ پاک قبول فرمائے. مکیوں آئے نے مدینے پہ میں فیملی میریاں حاجی صاحب دیاں ساڑیاں دعاواں انہاں نال نے یقیناً محبت اللہ دی رضا واسطے وے. انہاں دی ساڈے نال ساڈی انہاں دی تہاڈی بھی ساڈے نال اللہ دی رضا واسطے تے ساڈی بھی تہاڈے نال اللہ دی رضا واسطے. تسی ہن ویکھو 37 منٹ ہوئے نے تے سمیع اللہ ساجد کدی 2:15 بجائے کدی 2:30 بجائے 1:45 بج جاندے نے تے کوئی گھبران دی تے ٹینشن دی لوڑ, کیونکہ نبی پاک دا مقام سیٹاں دے بیٹھے ہن 2 گھنٹے لگ جان کوئی مسئلہ نہیں ہے جی, ہے نا. ہاں سنو پھر اتارا نہ سنا لا کیوں جی سنا لئیے. تہاڈی مہربانی اج تسی 12:30 کو ماشاءاللہ کو تیسرا حصہ آ گئے ہو. ہاں جی حاج صاحب آندے نے بھی بس کرو انشاءاللہ ادھار رہا پھر صحیح. دعائے وے کہ اللہ تعالیٰ تمام بیماروں صحت عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ.